یا رب العالمین آستانہ عالیہ حضرت خواجہ دائم الحضوری آستانہ عالیہ دولت شریف کے نال وابستگان مریدین محبین عقیدت مند حضرات جتنے وفات پا گئے انہاں دیاں روحاں نوں صالح ثواب کرنے قبول و منظور فرما۔ یا رب العالمین جتنے احباب ہاتھ چک کے کھڑے نے آقا کریم دا صدقہ انہاں تے اپنا خاص فضل فرما۔ یا اللہ پاک ساڈے سب نوں دین دنیا آخرت دے وچ بھلائیاں نصیب فرما۔ یا اللہ پاک اے رمضان المبارک دا ببرکت مہینہ اختتام پذیر ہویا اور آج عید دا دن تمام امت مسلمہ واسطے خوشی دا دن بناوے۔ حضور دے صدقے دے نال رسول اللہ دی امت جتھے جتھے موجود ہے اتھے اتھے انہاں دی خیر فرما۔ حضور دا صدقہ جتنے احباب موجود ہیں سب دیاں پریشانیاں مصیبتاں دور فرما، سب دے رزق کاروبار دے وچ برکت عطا فرما۔ یا اللہ پاک اس عید نوں انہاں دے واسطے خوشیاں علی فرما دے، انہاں دیاں اس عید دے وچ مشکلاں آسان فرما دے، جنہاں دے روزگار نہیں انہاں نوں روزگار عطا فرما دے، جو بھی اولاد نہیں انہاں نوں اولاد نرینہ عطا فرما دے۔ آقا کریم دے صدقے دے نال یا رب العالمین سانو سب نوں ہدایت والی زندگی عطا فرما، اس قابل بنا کہ جدو مریے رسول اللہ دا دیدار نصیب فرما، قبر اور حشر وچ کملی والے آقا دی شفاعت نصیب فرما۔ اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر جو مانگ سکے یا رب العالمین وہ بھی عطا فرما، جو نہیں مانگ سکے اپنی رحمت اپنے کرم نال عطا کر دے۔ تمام بیبیاں نو خیر فرما، انہاں دیاں جو آساں مراداں نے سب پوریاں فرما، اور حضور دے صدقے دے نال فلسطین دے مسلماناں دی خیر فرما۔ یا رب العالمین غیب وچ انہاں دی مدد فرما۔ آقا کریم دے صدقے دے نال ساڈا سب دا خاتمہ بال ایمان تے فرمائی، اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر، اور اگلے سال اسی طرح حضور دا ذکر سانو مدینہ شریف بہ کے مناون دی سرکار مدینہ دی محبت نصیب فرما۔ گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ، تیری امداد نبیاں نو صدیقاں غوثاں ولیاں نو بوہے تے آن کھلیاں نو شفاعت یا رسول اللہ، کسوری راہ حضوری کن دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ۔ صلی اللہ تعالیٰ علیہ خیر خلقی محمد والی صحبہ اجمعین برحمتہ۔